پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ آج پوری دنیا میں بچیاں دا عالمی دیہڑا منایا جا رہا ہے۔ کشمیری بچے بھارتی مظالم اور ریاستی دہشت گردی دا سب تو زیادہ شکار ہے۔ بچیاں دا عالمی دن مقبوضہ جموں کشمیر دے اوتے بھارت دے وحشیانہ اور ناجائز قبضے دا سب تو زیادہ شکار کشمیری بچے ہیں۔ بچیاں دا عالمی دن بھارتی فوجیاں دے ہاتھوں کشمیری بچیاں دے دکھ کو تسلیم کرنے دا وقت ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 34 سالاں دے وچکار شہید ہونے والے 96,274 لوکاں وچوں 919 دے زیادہ بچے شامل ہیں۔ 1989 تے کہن کے ہون تک بھارتی فوجیاں دے ہاتھوں 1,07,934 دے زیادہ بچے یتیمی دی زندگی گزارنے دے تے مجبور ہیں۔ بھارتی فوجیاں دی پیلٹ فائرنگ تھی سینکڑا کشمیری بچے ایک یا دو آنکھاں دی بینائی تھی میں محروم ہوئے ہیں۔ کشمیر میڈیا سروس دی ریسرچ سیکشن دی طرف تے آج بچیاں دے عالمی دیہاڑے دے موقع دے اوتے جاری کیتی گئی ایک رپورٹ وچ آکھیا گیا ہے کہ سینکڑا لوگ بشمول 19 ماہ دی حبا جان، 4 سالہ زہرا مجید، 8 سالہ آصف رشید، 8 سالہ دا اویس احمد، 10 سالہ آصف احمد شیخ اور 13 سالہ میر عرفات بھارتی فوجیاں دی طرف تے علاقے وچ پیلٹ گن دے استعمال دی وجہ تے مکمل اور جزوی طور دے اوتے اپنی بینائی تے محروم ہو چکے ہیں۔ مقبوضہ جموں کشمیر دے اوتے بھارت تے غیر قانونی قبضے دا سب تو زیادہ متاثر کشمیری بچے ہیں۔ بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر وچ نام نہاد کریک ڈاؤن اور محاصرہ دے بچکار بچوں کو گرفتار اور تشدد کا نشانہ بھی بنا دے۔ بھارت کشمیری عوام کو دہشت زدہ کرنے دے واسطے سرکاری پالیسی دے تحت مقبوضہ جموں کشمیر وچ بچوں کو اپنی بربریت کا نشانہ بنا رہے ہیں۔ بچے اپنی اکھاں دے سامنے بھارتی درنداں دے ہاتھوں اپنے پیاراں کو قتل ہوندے دیکھ کے زندگی پار دے واسطے صدمے دا شکار ہوندے ہیں۔ مقبوضہ جموں کشمیر دے اوتے بھارتی فوجی قبضے سن کشمیری بچیاں دی جسمانی اور نفسیاتی صحت تے اوتے منفی اثرات مرتب کیتے ہیں۔ بچیاں دا عالمی دیہڑا عالمی برادری کو مقبوضہ جموں کشمیر دے بچیاں دی حالت زار کو کسی بھی صورت وچ کانڈ پیچھے نہیں سٹنا چاہیے۔ بھارت کی طرف تے کشمیری بچیاں دے حقوق دے متعلق کنونشناں دی عدم تعمیل عالمی ضمیر دے اوتے سوالیہ نشان ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بچیاں دے حقوق تے فروغ اور تحفظ دے واسطے بین الاقوامی ذمہ داریاں کو نبھانے وچ مودی حکومت دے اوتے دباؤ بنانا چاہیے۔